کتھوں وکاؤ؟ ویچدے نیں جا کٹاری نیں۔ کتھے؟ آ جی نال پر۔ وپاری وی ہے۔ وپاری وی ایتھے ہے؟ چلو۔ ہاں، نال اگاں ہی لگے جے۔ ٹھیک ہو۔ چنگا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ خیر ہے۔ ایتھے یار ڈھگے دی دس پئی ہے۔ وپاری ہیں؟ ہاں جی۔ ڈھگا ہے، کھڑا ہے، ویکھ لے کوئی چاہ پانی تینوں۔ چاہ پانی دی کوئی نہیں لوڑ، ڈھگا وکھا یار۔ یار گرمی ایڈی چ آیا ہے۔ ہاں جی۔ پانی شانی کوئی چاہ ہو جاوے۔ نہیں، کوئی نہیں ہوندی رولا، ڈھگا وکھا۔ ہاں۔ ڈھگا کیہو جیہا لینا ہے؟ کہ قربانی واسطے لینا ہے یا ہور؟ میں قربانی واسطے لینا۔ آ ڈھگا کھڑا ہے، آ جا تینوں وکھینے آں۔ آ ڈھگے نیں، نگاہ مار لا۔ دیکھ لا جے تیرے پسند ہے جناب۔ لیسا جیہا کیتی وانا۔ نہیں، آ چھیل چھول ہے کہ ڈھگا چنگا سوہنا ہے، ویکھ ماشاءاللہ۔ کدوں ہے نندا نال۔ ہاں۔ ہاں۔ او، منہ پھاڑ کے دیکھ۔ ایہہ ہن کتنیاں دا دینا ہے؟ ایہناں مُل توں بھر لیسیں؟ یار بول تاں سہی، بھری پیا تاں مڑ ٹھیک ہے، نہ بھری پیا تاں مڑ وگ دتا جاساں۔ ایہناں مُل ہے جناب لکھ۔ لکھ روپیہ؟ صلاح آپ دی کر لا۔ ہاں۔ جے دل منی تاں لے لا، نہیں تاں او راہ پیا دا نکلن۔ یار، 80,000 روپیہ جیہڑا ہے نا، ہاں۔ او لے لا۔ اچھا۔ تے ڈھگا دے۔ یار، تیرا دماغ صحیح ہے؟ ڈھگا ویکھ کیڈا موٹا ہے، 80,000 روپیہ نوں تے لگدا ہے۔ یار، لیسا آ گیا، اتنے ہک دا ہے ڈھگا، 80,000 دا دینا ہی تے ٹھیک ہے، نہیں دینا ہی تے تاں وی ٹھیک ہے۔ یار، میں صلاح کر لواں، پھر مڑ تینوں دسنا کچھ۔ چلو ٹھیک ہے، صلاح۔ بھائی جان، صلاح میں کر آیا۔ ہاں جی۔ تیرے بارے چ آندا نا تے 90 تے 95، 90,000 روپیہ تے ڈھگا ہی۔ ہاں۔ دل کردا ہی تے لے لا، نہیں کردا تیری مرضی۔ چلو یار، اللہ وارث ہے گیا۔ ہاں۔ پہلا پیسے۔ ہاں۔ گن لا تے ڈھگا چھڈ دے، اللہ نوں یار۔ آپے کہ نہیں، اللہ وارث ہے۔ پیسے صحیح ہے نا؟ پیسے بالکل ٹھیک ہیں، ہن ویکھ لا۔ کل نوں نہ ہووے پیسے نقلی۔ نہیں، بالکل ٹھیک ہیں، گن لا نا۔ چلو میں گن لین پیسے، ڈھگا چھڈ دیواں؟ ڈھگا چھڈ دے۔ اے لا۔ السلام علیکم۔ ہاں یار، جھگڑا کیا کری بنی یار، پانی دا گھٹ پیواں، دوپہر the time ہے۔ جھٹ اتھے آرام کر لواں۔ آ جا، آ جا، ماتا دی۔ کون ہے پراہنیا تے کتھوں آیا ہے؟ یار، اتھوں وپاری آ گیا تے پانی دا گھٹ پیواں، کوئی اوپرا کروں گا، 10 منٹ، دھپ the time ہے۔ چل، اتھے بہہ، مڑ پی لینے آں پانی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، ہور سناؤ؟ بس ٹھیک ہو۔ باہر چلو۔ کوئی پانی شانی پینا؟ پانی شانی پینا، دھپ بڑی آئی گئی تے اتھے میں آکھیا اوپرا کر لواں 10 منٹ، تے گرمی بڑی ہے، وچھڑا چھکیندا نہیں پیا۔ بڑی گل ہے کہ پیواونے آ گئے، اٹھیو پترا پیواؤ۔ لے آنے آ۔ آ کوئی ٹھڈا تتا لایا آ پانی۔ پیوا پراہنا شودا، خورے کتھوں ہو کے آیا، کتھوں ٹریا آ گیا۔ پراہنا کتھوں آیا آ گیا، کتھوں ڈھگا لیا ہے، کدے جانا ہے گیا؟ پراہنے وپار کرنا۔ ہاں۔ اتھوں ڈھگا لیا ہے۔ ہاں۔ تے دھپ the time آ تے اتھوں لگا، میں آکھیا بندہ چون بیٹھا ہے گیا۔ ہاں جی۔ ایندے کول آن کے 10 منٹ بہہ جانا، نالے پانی پونی پی لینا۔ صحیح ہے۔ ہاں۔ تے کتھوں ٹوریا آئے گیا، کتنے دا لے آئے گیا؟ لگن والا قربانی تے کہ؟ اے قربانی تے لگن والا ہے۔ ہاں جی، پیو پانی۔ پانی پی لو۔ بسم اللہ جی۔ ہور لیا دے۔ ہوکا جیہا دتا نے، ویکھو۔ ہور لیا دیویے؟ ہاں، ہور لیان دا، گرمی بڑی پوندی پئی۔ اے کنے دا وچھا لیا اے؟ وچھا رنگ رونگ تاں ڈاڈھا ہے گیا، چنگا ہے گیا، پتہ نہیں دوندا ہے کہ کھیرا ہے گیا۔ اوئے ہن وچھا لینا اے؟ لے لیساں گے، کتنے دا لیا اے؟ کتنے دا وی لیا، توں اپنا پجا کر کھاں۔ پجے دا دینا اے؟ ہاں۔ یار، ہک پنج لے لا دے چا۔ نہیں، ہک پنج دا دی پتا۔ یار، کوئی گل کرا نہیں کر بے۔ ہک 20 دا جے آکھیں تاں تینوں دینے آں۔ نہیں، 20 تاں چوکھا ہے گیا آگا، میں وی کوئی دوانی چوانی لینی ہے۔ تے میں وی دوانی چوانی منگیری بھمدا ونا کہ میں کیہڑا ایویں لگا وا۔ کوئی جائز مناسب کر لو تے نیڑے نیڑے ہو یار، کوئی جائز کر تے پیسے لاؤ تے اللہ بیلی ہو جائے، رہنا ہی تاں وی جے جانا ہی تاں وی۔ چل یار، ہک 10 دا تینوں وارا کھاندا ہے۔ چلو یار، مہنگا سستا ہے گیا، جویں وی ہے، میں اللہ دی ہسی گیا۔ اج پیسے ہی نہیں تے انہاں نوں انگل مار لا۔ ایہہ ہن انہاں نوں تسلی نال گن لا۔ تسلی نال گن لا، کوئی مڑ جٹ نوں کوئی آکھے وے وادھا گھاٹا آئے گا، کھوٹیاں کھریاں دا ویکھ۔ ٹھیک ہے ہن۔ ہن جانا ہے تاں اللہ بیلی، جے رہنا ہے تاں جی بسم اللہ۔ نہیں، میں جانا۔ اگاں بادشاہ کرنا یار۔ اللہ دے سپرد موڑو۔ چلو، چنگا۔ چنگا جی۔ چنگا جی۔ ہاں، دھیان نال پیسے لے جاویں۔ چنگا نہیں ویکھیا ماڑا۔ آج تاں بڑا سریا ہے۔ ہاں، پیسے وی نقلی آ، سیاں دے کوئی لگے بندے آئے نو۔ ہاں۔ تے جدے لے جاندا، کوئی آندے آندے کھوٹے آن گے۔ نہیں، آج تاں پیو نال بڑی دیہاڑی لگی۔ بڑی لگی ہے جی، اللہ دی رحمت ہے جی۔ ہاں۔ اللہ دا شکر ہے۔ ایہہ وی اگاں جا کے یاد کریسی کہ میں ڈوپرا جا کیتا۔ ڈوپرا جا کیتا، پانی دا گھٹ پیتا۔ ایویں گل۔ اگاں ہی طور تے ہسدا ہی جاسی جو وی۔ بالکل۔ نہیں، نہیں، آج تاں بڑا کم ہویا۔ زبان تے لائی جا نا، پتہ لگ سوچ جایا کہ جتو۔ ہاں، بڑا کم ماشاءاللہ۔ ہاں، تے۔ 20,000 منافع تھی گیا۔ اج تاں گھر وچ جا ککڑ تے گوشت کھاساں۔ ڈاڈھا سریا آئی۔ اللہ کرم والی، اج تاں چنگی دیہاڑی لگی گئی۔ 20,000 منافع لیا اک۔ ایہہ تاں نقلی ہے۔ نہیں نقلی۔ آ ویکھ تے سہی، توں پیا کدے ٹھگی آیا ہے۔ اصلی ہے۔ اے نہ ہے۔ اے شالا گول ہو جاویں تے ٹھگی آیا۔ اصل آئن گے۔ اے ویکھ تے سہی، ایہہ دے آ جدوں لے آندے نہیں جا۔ اوئے ہن کھڑو۔ اے جا دے آ۔ ٹھگی آیا ہے۔ یار گل ایہہ ہے۔ ہاں جی۔ ڈھگا اک میں لے آندا، اک جگہ تے دوپرا رہیا۔ اچھا۔ اوتھوں پانی دا گھٹ پیتا۔ مگروں 80,000 دا میں ڈھگا لے آندا۔ اچھا۔ اس پانی دے گلاس دے وچ اس جناب 1,05,000 دا کدا دا ڈھگا میرے کول لے لیا۔ اوہ نوٹ اس دے چھڈن جے۔ میں جا گھر دی نوں جا وکھایا تاں اوہ تاں میرے اک پکھی پائے گی۔ اچھا۔ او راں یار، اوندے نال کوئی میرا گل کرا، تے اونوں آکھو بھئی اوہ میرا ڈھگڑا دیوے، آپ دے پیسے دے۔ نہیں تاں توں اوتھے ہور ویکھے وکھائے کوئی نہ آن؟ اس ویلے کوئی نہ آن ویکھے، میں تاں آکھیا بھئی میں تاں انہاں نوں صحیح نہیں جاننا تے آپ دا دتو رواں۔ توں بندے نوں جاننا جیندے کول؟ میں اس نوں بڑا جاننا، چنگی وقت ہونا جی کہ پورا صحیح میرے نال۔ چلو، ارا باجا نال گل کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی جی؟ خیر ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ تیرے بچے نو؟ آ بچے میرے آن گے پتر۔ بھائی چلو جی۔ بھائی چلو، کوئی پانی شانی۔ بس مہربانی۔ شکر ہے۔ ہور جی؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ اس بندے نے جی سیاپا ہی نہیں۔ بڑا سیاپا ہے۔ یار، ایہہ تاں ماڑا جیہا بندہ تے اتھے توں کتوں ڈور لئی جاندا اٹھا باغ کے۔ ہاں جی۔ توں اگاں آہندا میں اونوں دتا ہے، توں جیہڑے توں پیسے دتے نو۔ ہاں جی۔ اوہ ہے جی لئی، اوہ تاں یا گھر لے گیا تے اوندے گھر دے نوں وکھایا تے اوہ اوندے منگر لگ گئے تے گالاں پائے گئے تے اوہ پیسے سارے بڑا ویکھ کے اوہ تے جیل ہی ہے۔ بھائی جی، اتھے ڈھگا لے آندے کوئی 1,10,000۔ اچھا۔ اوہنوں جی پیسے گن کے دتے۔ ہاں۔ اوہنوں آکھیا بھئی آپدے کھارے کھوٹے کر۔ یار، ایہہ ہے کھوٹے تاں اسی واپس کر لیندے آں۔ یار، اینوں تاں پتہ کوئی نہیں جی، ایہہ تاں ان پڑھ بندہ، اینوں تاں پتہ کوئی نہیں بھئی جیلی کی ہوندا تے اصل کی ہوندا۔ یار، اساں جیلی رکھ کے کرنے کی ہے؟ یار، ایہہ کوئی اللہ معافی دے۔ یار، پیسے۔ ایہہ پیسے تاں اساں دتے ہی نہیں اینوں۔ ایہہ دتے آ نہیں، ہور کیہڑے دتے آ؟ اساں پیسے نہیں دتے، اساں پیسے تینوں کھرے دتے۔ توں وی اوس کولے ہی بیٹھا کہ ایہہ دتے۔ یار، میرا پتر آ بیٹھا۔ کوئی واری نہیں تینوں اساں گن کے دتے پیا، کھوٹے کھرے۔ یار، مینوں کھوٹیاں کھریاں دا پتہ ہوندا تے میں اتھوں ہی آن پانی پینا۔ پہلی گل تے بھئی ساڈے پیسے ہی نہیں ہے۔ دوجی گل ایہہ بھئی اساں پیسے پوسے کوئی نہیں دینے۔ جیہڑا نہیں ہوندا توں اوہ کر۔ تے تسی آپدے پیسے لو تے ایندا ڈھگا دیو، ایہہ تے گھروں مریندا پیا، لیترا پوندا پیا، سو تے ایندے نال پیسے آپدے لو۔ جیلی پیسے نے تاں ہر بندہ ویکھی کھڑا پیا، یار، بھائی صاحب، اوہ گڈو کھوٹے سو یا کھرے سو، کھرے کر کے دتے ہن گے، بھئی آپدے کھرے وی کر لا تے پیسے۔ ہاں۔ ہن وی ساتھوں ایہہ نہیں ہوندا، اوتھے کتے ہور وٹا کے ایہہ پیسے وٹا کے لیائی کھڑوتا یار، اساں اینوں پیسے صحیح دتے نے۔ یار، اوہ پیسے ہن یار، میں گھر گیا تے اوہ توں اک دو وٹا کے لے آیا، اساں پیسے نوں نوٹ صحیح گن کے دتے۔ ہن پتہ نہیں خورے کتھوں دا راہ ہے، کہ کسے تے پائے گیا سی، او نہ کوئی وٹا لیا سو یا جو وی ہے۔ ہن او آ گئے، میں پیسے تساں مینوں جیلی دے چھڈے نے۔ ہن دس بھائی، کی ہن اسی ہن ایندے نال کریے؟ چلو ٹھیک ہے، مڑ باجی آ مڑ ایندا ساؤنڈ میں کر لینا گیا۔ چلو ٹھیک ہے، توں جا جیہڑا نا۔ چلو ٹھیک ہے، میں مڑ ایندا ساؤنڈ کر لینا بھائی گیا۔ اصل پیسے کھرے دتے۔ ہاں، اللہ میں ساؤنڈ بڑا کر لینا۔ کھا کے پیسے لویں آ، توں وی چارہ کر کے بوجھے گھت لیانی۔ آ یار، ایتھے ہتھ رائے میرے پتر بیٹھا، چوتھا میں بیٹھا۔ ایتھے آیا تاں کہ یار، چنگا، چنگی اساں عزت کیتی، روٹی کھوائی ہے، پانی پیوایا ہے۔ ایتھے توں حقہ چھکایا، تے ہن اٹھ کے جی ساڈے تے الزام لا چھڈیا سو کہ مینوں نوٹ جیلی دے چھڈے۔ مگر گل ایہہ ہے بھئی ایتھے اک بندہ تے اس ڈھگڑا میں لئی آوندا، اس راہ چ میرے کول لیا جو اس۔ اچھا۔ او جناب جیلی لوٹ مینوں دے چھڈے تے ڈھگڑا اس میرے کول لیا پھس۔ ہاں۔ تے ایہہ میرے نال آسرا کرو، اگے میں پریں لے گیا۔ ہاں۔ او اس گل تے رہیا ہی نہیں، او مکر گیا، اونج ہی بھج گیا، پیسہ تے پیسے ہی کوئی نہیں دتے۔ اللہ۔ ایہہ میرے نال آسرا کرو بھئی اتھے دی ڈھاری دے نال کیہڑی مینوں ستو چا۔ ہاں۔ تے اوتھوں اگاں مڑ میں اوندا ساؤنڈ آپے کر لے۔ ہن گل ایہہ ہے۔ ہاں۔ سوکھا طریقہ۔ اچھا۔ تینوں اسی بنینے آں کڑی۔ اچھا۔ جدوں کڑی توں بن جاسیں نا، او اگے رنڈاں نے۔ ہاں۔ انہاں کول نہ کوئی ٹکر پکاون والا، نہ لاہنی نہ دین۔ ہاں۔ اسی تینوں انہاں دی گوشت چھڑنے آں۔ ہاں۔ اگوں توں آپے انہاں نال کرنا جو کرنا۔ تسی اوتھے مینوں چھڈ دیو تے اوتھوں اگاں مڑ میں آپے کر۔ ہاں، ٹھیک ہے، اسی تینوں بنینے آں کڑی۔ اینج کر، سگا وی اک چنگا مینوں دیویا۔ سگا وی تینوں دینے آں۔ سگا وی اک دینے آں۔ ورا باجا۔ اسی ہن جاندے پئے آں، تے باقی جیہڑا ہے انہاں نال توں آپے کرنی، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے، تے میرا خیال وی رکھیا۔ اچھا خیال، چنگا۔ خیال۔ کون ہے؟ کون ہے تے کتھوں آئی ہے؟ اوئے ایتھے۔ کون ہے؟ کی ہویا ہے؟ ایتھے آئے نے دوئیں جنیاں لے آندا تے ایتھے سٹ کے۔ او کون آئے؟ او سوہرے آن کے تے سٹ کے تے اللہ دے سپرد ہون، پتہ نہیں کدے نوں گئے۔ کی انہاں نال کوئی لڑائی بڑائی ہوئی؟ لڑائی ہوئی آپ وچ، ایتھے بکھی پائی کے نکل گئے۔ او تاں اٹھی مڑ تینوں گھر لے چلیے۔ اوتھے تینوں کوئی پانی شانی پیوینے آں۔ ٹھیک۔ او ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کون ہے تے کدے نے کتے بندے؟ اے ایندے سوہرے ایتھے سٹ گئے نیں۔ ہاں۔ آ ڈھاری دی پچھلی گوٹھ تے۔ اچھا۔ اوتھے روندی پئی آئی تے اساں پچھیا بھئی توں ایدے کدے لگی وانی تے کون ہے؟ ہاں۔ اکھے ایتھے سوہرے آن توں لڑ کے تے مینوں ایتھے سٹ کے وگ گئے نے۔ ہاں۔ میرا تاں ہن اگوں پچھوں وی کوئی نہیں۔ اساں آکھیا بھئی اورا باجا ساڈے نال اوتھے ڈھاری تے، ساڈا وی کوئی نہیں ٹکر پکاون والا، اللہ کیتا تے سر گیا، ہک جنے دے نال نکاح کرنے آں۔ چلو ٹھیک ہے، بابے کول چلو۔ ہاں، ٹھیک۔ ایتھے پراں آویں نا، اینوں بہاون دے۔ اے پتری، کدوں لایا آندے نے تے کون ہے؟ کتھوں بہاون دے، ایتھے دسنے۔ پہلے بہا تاں لویے، مڑ دسنے آں۔ بات کوئی ٹھگاں شگاں دی نہ ہووے، دسو۔ نہیں، ٹھگاں دی کائی نہیں۔ ہیں۔ اسی ایسے باغ وچ لگے واندے۔ اچھا۔ اوتھے کوئی ڈھاری دی گوٹھ تے آئی بیٹھی تے روندی پئی آئی۔ ہیں۔ اتوں آ گیا اسی۔ ہاں۔ اساں پچھیا بھئی کی ہویا ای تے کون ہے؟ ہاں۔ اکھے سوہرے لڑے ہن میرے نال۔ ہاں۔ تے او مینوں ایتھے سٹ گئے۔ ہاں۔ نہ ہن میں سوہریاں تے جانا ہے تے نہ پیکیاں تے جانا۔ اچھا۔ اساں اتھوں اٹھا لیندی، آ لیا تے چا بائی ہے۔ اگاں ہن ویکھ۔ آ، ویکھو صحیح وت کہ کوئی ٹھگاں شگاں دی ہووے تو اگاں نہ کوئی رولا شولا پائے۔ کائی نہیں، نہیں رولا پاؤندا، بڑی شریف چھوہر۔ گل ایہہ ہے کہ میں پرنیج وڈیرا، ایندے نال نکاح کران دیو مینوں۔ میں پرنینا۔ یار، میں تہاڈے چ یار، مینوں نکے نوں پرنیون دیو، میں پرنینا۔ چلو ویکھ لو جی، دل ہے تہاڈا، لیکن حق تاں میرا بندا، میں وڈا جو۔ یار، میں پرنینا۔ چلو، اندر کی رولا اے؟ اورے آؤ نا، کی رولا تے گتی کھڑے ہو؟ اسی آہنے آں، اساں تے صلاح کیتی اے۔ ہاں۔ انہاں نوں آکھیا نکیاں نوں۔ ہاں۔ تے میں تہاڈے چوں وڈا۔ ہاں۔ تسی مینوں پرنیون دیو۔ ہاں۔ ایہہ آہندے نہیں، اساں پرنینا۔ گل ایہہ ہے۔ پچھ لینا اوندے کول۔ گل ایہہ ہے۔ ہاں۔ کہ ہن میرا پچھلا بھرا، ہاں۔ ٹکا ٹیلی والی ہے کائے نہ۔ کل نوں تہاڈیاں تاں ہو جانیاں شادیاں۔ تے مینوں کہہ ٹکر شکر پکا دینا۔ میں تاں نا، میں نکاح میرے نال کراؤ۔ میں تہانوں پرنا لیساں، اللہ۔ چلو، جیویں ہن توں آہنا ایں، مڑ ہن تیری ساتھوں سٹیندی تاں نہیں ہے۔ نہیں، میں ایہہ تاں پچھلے پہر ہلکے آون والی گل۔ او تاں ایویں گل ہے، بھلا رل مل کے ٹکر پکائی رکھسی تھوڑا۔ چلو ٹھیک۔ تگڑی ٹاکی دھوئی رکھسی۔ اس وڈے بابے نال ہی پرنیون تے آیا جے کیویں؟ لایا میاں، آپاں ہن ویہلے آں، کڑی اودے گئی کھلوتی۔ ویہلے آں۔ گل ایہہ ہے۔ ہاں جی۔ بھئی کوئی مولوی لایا ہو، ہاں جی۔ تے کوئی نکاح شکاح اڑا لوی۔ اس تاں کوئی پیسے منگنے، مڑ پیسے دے۔ آئے پیسے نہیں گئے۔ ہاں۔ تے ان مولوی نوں لایا جا۔ میں مولوی لے آواں؟ ہاں، پرنا جا، ہنے لے کے آویں۔ چلو ٹھیک۔ آ پتر، ایہہ گل ایہہ ہے بھئی مٹھا نال ہووے نا، آ مٹھا شٹھا، ہاں جی۔ تے او گل چنگی، منہ مٹھا ملک دا کرساں۔ ایدا بائیک جا کوئی پتاسے شتاسے لایا۔ او یار، گل ہی نہ گویڑ چ آئے۔ ہاں۔ اونوں آکھنا چاہ نہ بھئی کوئی تگڑی کپڑا وی لئی آ۔ او میں جانا ابا۔ اے لا 500 روپیہ تے بھج کے لایا۔ چلو میں۔ اور آٹھاں دی کرے، میں اتھے ویہندا نہ رہواں۔ ٹھیک۔ اوئے اینوں پانی شانی پیونا آ گیا۔ مینوں سیاتا ای۔ توں تاں لمبے ڈگے والا آ گیا۔ ہیں؟ توں تاں لمبے ڈگے والا آ گیا۔ کدے، کدے خیر؟ اوئے ہائے، اوئے ہائے، اوئے ہائے، اوئے ہائے۔ No, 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 no.